اسی جدو آل بیت کی گل کریے تے بے ادب گستاخ فرقے کو سنا دے اے حسن کہ یوں کہا کرتے ہیں سنی داستان آل بیت. ایدے وچ میں کتاب نال کیوں جی جدو امام زین العابدین گئے واپس مدینہ منورہ کربلا تو ہو کے تے ایک بندے اوں کیتی اوں پیڑیاں ویکھ کے گھر ہو سکتی تھی حجرے میں شمع ایمانی روشن. کیوں جی مولانا صاحب مولانا صاحب کی کم ہے میں دسو یزید کے مقابلے امام کیوں آئے. کیوں جی پھر خاندان رسالت جو کوئی رویا جی امام زین العابدین روئے خاندان رسالت جو کوئی رویا کوئی بھی نہیں رویا. امام زین العابدین تے بیڑیاں لگیاں ہتھکڑیاں پائیاں مدینہ پاک جو واپس گئے تے جا کے روئے بھی نہیں نانا جان کو اے ویکھو جی کی ہویا نانا جان دے دین واسطے دے آیا بچ کے میں آ گیا بس گل مک گئی اتھے کوئی ہویا اس طرح دا نظام. امام زین العابدین جا کے حضور دی بارگاہ وچ گلہ نہیں کیتا کہ جناب تہاڈا خون ہو کے سڑنا رہ ہویا کہ کوئی بات نہیں حضور دے دین میرے نانا جان دے دین واسطے ہویا. جدو بھی کسی نے کوئی دین دی پریشانی آوے نا تے سوچیا کرو میں کون ہاں تے میرے گھر والے کون ہیں تے پھر اندازہ لایا کرو حسین ابن علی جنہاں نوں رسول اللہ ایتھے چایا ہوئے جی ہاں جنہاں حضور نے فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے ان الحسن والحسین تو تے میں کون ہاں سان جڑے انما یرید اللہ لیذما عنکم الرجس اے دریا وچ نہائے دھوئے ہون جی یہ تے تصور ہی تو میں کیڑی گل دے مان کرنے ہاں تیرا میرا جسم بڑا قیمتی ہے تے میرا خاندان بھی بڑا قیمتی ہے تے میں بھی تو دس تے صحیح ذرا یزید دے در او دے جناب کون گیا انہاں دے مقابلے چ تے دین واسطے گئے تے تین اس بندے نو تے حق ہی نہیں بندا جے حسین دا نام لوے جس نے دین واسطے کدی اپنا سر پیش نہ کیتا صرف داستانہ لوکاں نو رواں واسطے حسین دا نام لے دے لوگ اپنا سارا کچھ جنہیں دین نو نہیں دیتا دین واسطے پیش نہیں کیتا اس نو حق ہی نہیں بندا حسین ابن علی دا نام لوے. ہاں جی ایتھے سن کے ذکر تے بس جی ٹھیک ہے کربلا والی کر سکدے ہاں تو صرف جڑا کربلا والے دا تبرک کھا سکنا جدو سپیکر اتر گئے مسیتاں دے اور رسول اللہ دے مصطفیٰ جان رحمت دے اتلے دے پابندی لگی ناتا پڑھن دے پابندی لگی ادو تو کتھے سی حسین دیاں گلاں کرن والے گلا کرنی جی ہے لوگ جی بڑے حسین کا تذکرہ میں نے کہا حسین کا تذکرہ یہ ہے کہ ساری دنیا دیا عزت ساری دنیا دے پتراں دیا جوانیاں اس خاک اتے قربان جتھے امام علی اکبر ایک واری گزرے. ہاں جی میں امام زین العابدین دی گل نہیں کیتی میں امام حسین دی گل نہیں کیتی وہ خاک تے بہت افضل والا جتھے امام حسین پاؤں رکھیا ایسی آل بیت دا ذکر کرنے ہاں. ہاں جی بس اگلی میں جڑی گل ہن سمجھ آئی دین دی دین دے بارے بندہ باغی ہوے اس نو کی حق بڑھدا ہے حسین ابن علی دا نال تیغ اقبال کہندا تیغ بار عزت دین اس تو بس مقصد او حفظ و آئین اس تو بس. اقبال کہندا امام علی مقام جڑی تلوار لے کے گئے سن وہ اقتدار واسطے نہیں سن لے کے گئے دین دی عزت واسطے لے کے گئے سن.